فرمایا نہ گندگی اہل بیت دے نیڑے آ سکتی ہے تے نہ ہی کوئی گندا بندہ اہل بیت دے نیڑے آ سکتا ہے۔ میرے نبی نے فرمایا میرے گھر والےانو اللہ نے انج پاک کر چھڑیا ہے، جیڑا پاک ہوئے گا اوہی پاکاں دے نیڑے آئے گا، جیڑا پاک ہوئے گا اوہی پاکاں دا ذکر کرے گا، جیڑا پاک ہوئے گا اوہی اپنی زبان دے نال انہاں ہستیاں دا ذکر کرے گا جنہاں نو 5 تن پاک آکھیا جاتا ہے۔ اور او کیڑے 5 تن پاک نے؟ ایک میرے نبی دی ذات، ایک مولا علی دی ذات، ایک سیدہ زہرا پاک دی ذات، ایک امام حسن دی ذات، ایک امام حسین دی ذات۔ اللہ نے انج پاک کر چھڑیا جی میں پاک کرن دا حق ہوندا ہے۔ نبیاں دیاں روحاں نکالیاں تو جناب اسرائیل ملک الموت نے نکالیاں، اگر رسولاں دیاں روحاں نکالیاں تو جناب ملک الموت نے نکالیاں، اگر جناب والا غوثاں دیاں تے عبداللہ دیاں اللہ دے ولیاں دیاں روحاں نکالیاں تو ملک الموت نے نکالیاں۔ دنیا کائنات دے اندر کوئی ایسا بندہ نہیں جدی روح ملک الموت نے نہ نکالی ہوئے، لیکن سیدہ زہرا پاک دی جس وقت باری آئی تو ملک الموت نے نہیں بلکہ اللہ نے خود آپ دی روح نو قبض فرمایا ہے۔